اٹھی جاگ فقیر سویر ہو گئی اے۔ اٹھی جاگ فقیر سویر ہو گئی اے، پئے مرغ کریندن زاری۔ تیرے پاک محمد عربی دی آئی کھلی اے ویکھ سواری۔ جیہدے پراں اتے بہہ کے نبی عرش تے ونجنا اے، کر جبرائیل تیاری۔ اللہ خود معراج سجائی بیٹھا اے، جنتاں دی کھول کے باری۔ استاد فہد دی فوتگی دی نذر وچ اک کلام۔ لکھ فیض دے فخر فقیر ادب وچ، لکھ فیض دے فخر فقیر ادب وچ، اوہدے مکھ تے کتنا نور آ۔ اوہدے لکھے الفاظ لپیٹے رہے، منہوں بولن توں مجبور آ۔ اوہدا ہک ہک جملہ درداں دا، ہر راز دے وچ مشکور آ۔ تائیوں فیض دی تربت سن دسدی، جویں موسیٰ نوں کوہ طور آ۔ دوہڑا حضور۔ بڑی مدت دے رٹھے ہوئے سنگتی نوں، ہتھ جوڑے نے راضی تھی ونج۔ بڑی مدت دے رٹھے ہوئے سنگتی نوں، ہتھ جوڑے نے راضی تھی ونج۔ تے جویں کدی کدی ملدا ایں اجڑیاں نوں، انجے زخم غریب دے سی ونج۔ تے میری اکھی وچوں ڈلدیاں ہنجواں نوں، لب منہ تے رکھ کے پی ونج۔ تیرے باجھ فقیر دی نہیں نبھدی، اللہ واسطے ڈھول منی ونج۔ میں کوئی گل وی کیتی، میرے ذمے لا چا۔ جے میں جرم کیتا اے تے بے شک مرا چا۔ میں جرمی وی کوئی نہ تے مڑ وی مرینا اے، فقیر ہتھی گولی توں انج مین چلا چا۔ آہدا اے کہ اٹھی ویکھاں بند دروازے تے، کنوں پچھدا اے کون راہگیر اے۔ اٹھی ویکھاں بند دروازے تے، کنوں پچھدا اے کون راہگیر اے۔ تے ایہدے ہتھ اچ کہیندے بچپن دی ہک چھوٹی جہی تصویر اے۔ تے اوہنوں ویکھ کے آہدا اے بول چا ہکری، اے پیا مکدے ای ساہ دا سیر اے۔ مڑ ویہدے ای ویہدا رو پوندا اے، پتہ کوئی نہیں کون فقیر اے۔ میں اس نوں آکھیا، با جویں پٹے آنی رخ حسرت دے، انجے اپنے گھر وچ لا چا۔ تے مرجھا گیاں دل دیاں پتیاں تے اخلاق دا پانی پا چا۔ اے میرا ہور تاں کوئی نہیں دنیا تے، بے وارث سمجھ کے آ چا۔ ہک وار فقیر او بچپن دی مینوں مڑ تصویر وکھا چا۔ دکھی دل اے جدائی نہیں سہندا۔ دکھی دل اے جدائی نہیں سہندا، سجن دے راہواں تے ونج کے بہندا۔ بنا کے بھوئیں تے نفیس مورت، فقیر بلیاں نوں چمدا رہندا۔ تنگ آ کے سفر دے گھٹیاں توں اکھیاں وچ درد کھلو رہندن۔ تے مڑ پتہ نہیں سنگت دی اودھر توں ہنجو کے تائیں کردے سو رہندن۔ اوہدے کون جاوے بے جھک پنچھی، جتھے خلق دے قاتل او رہندن۔ کئی ٹردیاں سال فقیر ہو گئے، اجے پتہ نہیں کتنے کو رہندن۔ میری زندگانی دے دکھاں توں پچھ لے، یا اپنی جوانی دے سکھاں توں پچھ لے۔ فقیر اس زمانے چ اتنا ذلیل اے، جے کوئی نوں دسیندا تے رکھاں توں پچھ لے۔ با مینوں کائی نہیں اودراں تیرے ملن دیاں، انجے روندے واپس گھر جا۔ مینوں کائی نہیں اودراں تیرے ملن دیاں، انجے روندے واپس گھر جا۔ تے اسے تھار تے بہہ کے رو رو کے ٹھڈے ہوکے اودے ہی بھر جا۔ تے میرا حکم فقیر مذاق نہ سمجھیں، اکیں منہ پردیس نوں کر جا۔ تیری شکل نوں ویکھیاں اگ لگدی، گھٹ زہر دا پی کے مر جا۔ چنگا جناب۔